تے یاد رکھ صحابی عبادت دے نال نہیں بنیا جن ایک نظر فرمایا لا تمس النار مسلمن رانی ترمذی دی روایت ہے جن ایک نظر میں محمد نو تکیا من کے رب نے اس تے جہنم حرام کر چھڈی ایک نظر جن ویکھے ہے تے ہن اگلی گل آ کہ ویکھو نا او تے سائیں لڑ پئے آپس دے اندر میں کہیا جے تخم دا قیامت تک میں چیلنج اچکڑا کر چلیا میرا جواب دینا نہ مولا علی نبی نے نہ حضرت امیر معاویہ نبی ہے ہارون تے موسیٰ علیہ السلام دوویں رسول نے ایک طور تے گئے دوسری قوم گمراہ ہو گئی تے جدو موسیٰ آئے انہاں ہارون علیہ السلام دی داڑھی تو پھڑی سر کھچیا یبن ام لا تاخذ بلحیتی ماں جائے میری داڑھی نہ پھڑ قیامت تک دا ٹائم ہی جے تکم دا دسیے نہ وچوں سچا کون سی اے دوہاں دا فیصلہ کر دیں پھر میں نے پوچھی نا چوک تے کیڑا اے نہ جو ظالم کون ہے مظلوم کون ہے اے دوویں رسول نے تیری کی اوقات تے گل کریں جڑے رب دے رسول نے تیری حیثیت ہی کوئی نہیں اے اللہ دے رسول بڑی اونچی شان والے یوسف علیہ السلام نو ویرا خوبے سڑ دیتا سکیاں ویراں تے اللہ دی قسم ہے جنت میں جان گے نبی دے ویر نہیں مولا علی بھی رسول کوئی نہیں تے امیر معاویہ بھی رسول کوئی نہیں نبی نو خوبے سٹے ہے باپ دعا کیتی اللہ معافی دے چھڈی تے ہن نہ تو گل کری اگر جی فلانا ہے جو چلا گیا اللہ فرمایا ہے ان الذين تولوا منكم يوم التقى الجمعان انما استزلهم الشيطان فازلهم الشیطان آدم نو بھی شیطان ہی تلکایا سی نا نبی تے اللہ فرمایا وَلَقَدْ عَفَانْكُمْ جڑے پیچھے ہٹے جڑے اگے آئے اے جننے بھی صحابہ نے میں سارے نو معاف کر چھڑے ہیں رب معاف کری بیٹھا ہے تو چڑھا چکی بیٹھا ہے دے عقیدہ قرآن والا نبی کائنات دے صحابہ نو شرم ملیا جن ایک نظر پاک نبی دا چہرہ ویکھیا رب مصطفیٰ تو وار کے جنتی کر چلی اللہ دا قرآن کے اندر سارے جنتی نے تے مجدد پاک فرماندے نے پیر دی صحبت دی برکت دے نال اللہ نے نشان عطا فرمائی اللہ ارشاد فرمایا والذین معه میرے نبی دے نال والے والذین معه پاک محمد دے نال والے جنہوں اللہ نال جوڑے انہاں نو وقت کوئی نہیں کر سکدا والذین معه پاک نبی دے نال والے یہ مکیوں ٹرے نے نال والے اللہ اکبر حضر وچ نال والے سفر وچ نال والے یہ بدر وچ نال والے تبوک وچ نال والے خندق وچ نال والے خیبر وچ نال والے ایک غار وچ نال والے مزار وچ نال والے حشر وچ نال والے جنت وچ نال والے اللہ فرمایا والذین معه میرے نبی دے نال والے اشداء علی الکفار یہ کافران دے بڑے سخت نہیں رحماء بینہم آپس دے اندر بڑے پیار والے نہیں رب دا قرآن کے اندر احکم الحاکمین دا فرمانی آپس دے اندر بڑے رحم دل نہیں تراہم رکان سجدہ یہ جدوں بھی دیکھیں گا رکوع کر دینے سجدے کر دینے یہ نہ جو بے نمازی ایک بھی کوئی نہیں یہ نماز والیاں دا سارا گھر ہوئے یبتغون فضلا من اللہ والرضوانا قرآن مجید کی صداعت سن کے سبحان اللہ کہنا یہ آئی قرآن والے اللہ دا فضل تراش کر دینے سیماہم فی وجوہہم انہیں دے چہریاں اتے نشانیاں نے کی مانا نشانیاں دا حضرت اللہ مانوسی فرما دینے نشانیاں تمرا دا کالے داغ نہیں بعد نمازیاں دے پہ جان دینے اللہ نے عبادت دی برکت دے نال پاک نبی دے صحابہ دے چہریاں نو منور کر چھڑی آئی ایک کئی شکلاں تو پہچانے جان دینے فرقے بھی فرمایا میرے پاک نبی دے صحابہ بھی چہریاں تو پہچانے جان دینے انہیں دے چہرے منور نے اللہ تورات وچ بھی انہاں دا ذکر فرمایا انجیل وچ بھی ذکر فرمایا تے اللہ ارشاد فرماندے نے اونچی شان والے نے انہاں دے ذکر اللہ تورات تے انجیل وچ بھی ذکر فرمایا والذین معه میرے کملی والے دے نال والے جنہاں نو اللہ نے نال جوڑیا وا کوئی نہیں کر سکدا اللہ اکبر جتھے او ستے نے اوتھے تبرہ نہیں جاندا اوتھے لعنت نہیں جاندی اوتھے گالی گلوچ نہیں جاندی صبح تو لے کے شام تک سورج ویلے تھکن لگ پے تیرے منہ تے لعنتاں دا توق پائے گا اللہ کم الحاکمین عرض کیتی رب العالمین گنبد خضرا تھلے جڑے ستے نے اوتھے کی جان
آندا ہے آقا ملاکمین دی صدائی فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی رب دی صلاۃ گنبد خضرا تے فرشتیاں دی صلاۃ گنبد خضرا تے جبریل دی صلاۃ گنبد خضرا تے میکائیل دی صلاۃ گنبد خضرا تے اسرافیل دی صلاۃ گنبد خضرا تے اسرائیل دی صلاۃ گنبد خضرا تے حاملین عرش دی صلاۃ گنبد خضرا تے سات آسماناں والیاں دی گنبد خضرا تے دنیا دے فرشتیاں دی گنبد خضرا تے یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما دنیا دے مومن دی صلاۃ چلے آ کے گنبد خضرا تے کھلوندی ہے اے اوتے ستے نے جتھے صلاۃاں دیاں چھلاں جاری نے